مبلغ اسلام شیر پاکستان اور ترجمان مسلک اہل حدیث حضرت مولانا محمد یوسف پسروری صاحب حفظہ اللہ تعالی دا خطاب سماعت فرمایا ہے۔ انشاءاللہ ثم انشاءاللہ مغرب دی نماز دے بعد شیر ربانی مولانا قاری محمد حنیف ربانی صاحب اور خطیب لاسانی حضرت مولانا حافظ عبدالعلیم یزدانی صاحب اور مجاہد ملت حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب اور دیگر علماء کرام خطابات فرمانگے۔ ساتھیوں، دوستوں، بزرگوں، عزیز بھائیوں، میں اللہ دی رحمت دے نال اور ماں باپ دیاں دعاواں دے نال اے بات تہاڈے سامنے بیان کرنا چاہنا کہ ساری کائنات دے سردار، ساری کائنات دے رہبر تے رہنما، ساری کائنات دے پیشوا تے مقتدا، ساری کائنات تو ود کے با شرم تے با حیا احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ، سارے کہو صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے آواز بند رکھا جائے۔ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نو اللہ تعالیٰ دی ذات نے ساری کائنات تو اعلیٰ اور عرفہ بنایا ہے اور آپ دے بارے اعلان کیتا، فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمُ۔ فرمایا میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمُ، سونیا میں تانوں وہ چیز سکھائی جیڑی چیز تسی جان دے نہیں سو۔ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمُ، میں تانوں سکھان والا، میں تانوں پڑھان والا، میں تہاڈی تربیت فرمان والا، تسی پڑھن والے میں پڑھان والا، سونیا تسی سمجھن والے میں سمجھان والا، اور تسی ختم نبوت دا تاج پہنن والے میں ختم نبوت دا تاج پہنان والا، تسی ساری کائنات دے امام بنن والے میں ساری کائنات دا تانوں امام بنان والا۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم، میں ساری کائنات تو تانوں اعلیٰ تے عرفہ بنان والا، اور ساری دنیا، سارے جگ، ساری کائنات دے اندر، سارے جہان دے اندر تہاڈا نام چمکان والا۔ ورفعنا لک ذکرک، فرمایا میرے پیارے محمد صلی اللہ علیہ وسلم میں تانوں پڑھان والا۔ اقرا بسم ربک الذی خلق، خلق الانسان من علق، اقرا وربک الاکرم الذی علم بالقلم، علم الانسان ما لم یعلم۔ فرمایا ساری کائنات تو جس نو اعلیٰ بنایا، ساری کائنات تو جس نو عرفہ بنایا، ساری کائنات تو جس نو اعلیٰ بنایا، وہ کون ہے؟ وہ آمنہ دا لال، ٹیکر حسن و جمال، صاحب شرف و کمال، جنہ دی واری آئی فرمایا سبحان الذی اسرا بعبدہ، پاک و ذات جنہیں سیر کرائی اپنے بندے نو، آمنہ دلال ٹیکر حسن و جمال، صاحب شرف و کمال بندے نے، پر ساری کائنات تو چنگے نے، آمنہ دلال انسان نے، پر ساری کائنات دے امام نے۔ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم صرف بشری نہیں بلکہ خیر البشر نے، صرف بشری نہیں بلکہ سید البشر نے، صرف بشری نہیں بلکہ پاک پیغمبر قربان جاواں افضل البشر نے، کہو صلی اللہ علیہ وسلم۔ رب کائنات دی ذات نے فرمایا، موسیٰ علیہ السلام کہہ رہے ہیں یا اللہ اے میرے پروردگار، اے میرے حاجت روا، اے میرے مشکل کشا، میں دعا پیا کرنا وا، رب اشرح لی صدری ویسر لی امری، اے اللہ میرا سینہ کھول دے، پروردگار میری زبان دی لکنت نو دور کر دے۔ پر جدو پاک پیغمبر دیواری آئی آکھیا سونیا تساں تے آکھیا بھی نہیں، میں آپ ہی کہہ رہا الم نشرح لک صدرک، اے میرے پاک پیغمبر محمد صلی اللہ
اچھی آواز میں پڑھو صلی اللہ علیہ وسلم سونیا تسا آکھیا بھی نہیں میں سینہ آپ ہی کھول دیتا ہے تسا آکھیا بھی نہیں میں بغیر کہن تو سینہ کھول دیتا ہے تسا دعا بھی نہیں کی تھی میں آپ ہی سینہ کھول دیتا ہے پاک پیغمبر علیہ السلام دا سینہ بھی آلہ پاک پیغمبر دا پسینہ بھی آلہ آپ جتھے پیدا ہوئے او مکہ بھی آلہ سارے پیار نال بولو جتھے آرام کر رہے نے مدینہ بھی مدینہ بھی آلہ اور اس نے نال نال اس بات کا بھی تذکرہ کرنا چاہنا ہوا حضرت حسان نے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے بارے جڑے کلمات ادا فرمائے حضرت حسان بولے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنٌ وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنٌ وَأَجْمَلُ مِنْكَ لم تلد النساء خلقت مبرا من كل عيب كأنك قد خلقت كما تشاء سونیا اللہ پاک دی ذات نے تانوں ایسا پیارا بنایا ہے ایسا اعلیٰ ایسا عرفات ایسا بہتر بنایا ہے اللہ دے پاک پیغمبر جی اس طرح دے بنائے گئے ہو کہ جی میں اللہ پاک نو کہہ کے تسا اپنی شکل بنوائیے رب نو تسی کہیں دے گئے اور رب تانوں بناندا گیا کہو سبحان ساری کائنات تو اعلیٰ ساری کائنات تو بہتر تے برتر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا مقام تے مرتبہ رب نے کتنا اعلیٰ تے عرفہ بنا سارے نبی بڑے سونے بڑے پیارے آواز تھوڑا زیادہ کٹا دیو احساس نہیں بچانا تھے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا نام نامی اسم گرامی کتنا پیارا ہے سینے نو ٹھنڈ پہ جاندی ہے ہونٹاں تے کھنڈ پہ جاندی ہے نام جدوں بھی آئے محمد پیار نال کہہ دیو صلی اللہ علیہ وسلم تے اللہ والا بولیا کہندا ہے میرے نبی دا سونا نام جیدے وچ دو میماں اتنا پیارا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام دا نام کتنا پیارا ہے میرے نبی دا سونا نام جیدے وچ دو میماں اسی پڑھ دے درود و سلام جیدے وچ دو میماں صلی اللہ جتنا مجمع اتنی آواز نہیں صلی اللہ پھر پڑھو صلی اللہ صلی اللہ علیہ وسلم تائیاں مکے وال دوڑی آیا سب نے آکے گلا سنایا اسی اس نو ویکھن آیا ہندا ذکر جدا صبح شام جد وچ دو میماں صلی اللہ علیہ وسلم میرا پیغمبر سب تو اعلیٰ جس دا شان ہے بڑا نرالا سارے کہو سبحان اللہ میرا پیغمبر سب تو اعلیٰ جس دا شان ہے بڑا نرالا سونا مرشد کملی والا ہویا نازل جس تے قرآن جد وچ دو میماں صلی اللہ صلی اللہ علیہ وسلم لکھا نبی اس جگ تے آئے سب نے رب کو رتبے پائے جیڑا مقام اللہ نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا بڑا سیٹ نہیں ہو رہا سپیکر دا بڑا مسئلہ بڑا میرے دوستوں میں جیڑی بات کرنا چاہنا تو جو فرمایا جی لکھا نبی اس جگ تے آئے سب نے رب کو رتبے پائے ساڈے نبی رب کول بلائے سونا وی آئی پی مہمان جد وچ دو میماں صلی اللہ پڑھو پڑھو سارے صلی اللہ آواز یار تھوڑا جا تیز کرو تے صاحب دا کرو گلے نو نہ پے بس اگے جو خطبہ شروع کیتا ہے اتنی پیاری آواز سی لیکن پھر کسی نے درمیان دے اندر چھیڑ دی تھا آواز تیز کرو اکا تسا مٹھی کر چھڑی ہے بات میں کرنا چاہنا ساری کائنات دے سردار ساری کائنات دے امام آمنہ دے لال فکر حسن و جمال صاحب شرف و کمال محمد
صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے کول جس وقت جبریل امین آئے پاک پیغمبر علیہ السلام دی خدمت عالیہ دے اندر حاضر ہوئے آ کے سوال کر دینے پاک پیغمبر علیہ السلام دے سامنے بڑے ادب دے نال اور بڑے احترام دے کیوں مٹھا کر دیو کرو تیز کی کرن دے توجہ فرماؤ امام کائنات دے سامنے جبریل امین بیٹھ گئے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سامنے بڑے ادب دے نال بڑے احترام دے نال اور بڑی توقیر دے نال بڑی عاجزی تے انکساری دے نال آ کے بیٹھ جاندے نے رحمت کائنات دے سامنے میرے دوستوں گھٹنے ٹیک کے گوڈیاں پار بڑے پیار نال بیٹھ گئے کون جبریل امین اور بیٹھے کی دے سامنے نے جیڑا رحمت للعالمین کہو صلی اللہ کہو نا صلی اللہ علیہ وسلم آ کے پاک پیغمبر علیہ السلام دے کولوں سوال کر دینے سونے ایمان دے بارے دسو ایمان کیا ہے پاک پیغمبر علیہ السلام نے دسیا اس تو بعد احسان دے بارے سوال کر دینے سونے احسان کیا ہے پاک پیغمبر علیہ السلام نے دسیا اس تو گلہ چل دیا گئیاں باتاں ہوں دیا گئیاں آخرکار جبریل امین نے سوال کیتا پاک پیغمبر جی دسو کہ قیامت کدوں آئے گی آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بولے نبی علیہ السلام نے فرمایا کہ جتنا پوچھن والے نو علم ہے اتنا ہی دسن والے نو علم ہے سرکار دے کہن دا مطلب ہے سی کہ جتنا تینوں قیامت دے بارے پتہ ہے اونے ہی قیامت دے بارے مینوں پتہ ہے یعنی آپ دے کہن دا مقصد ہے سی کہ قیامت دا علم کدے کولے بولو سارے بولو کدے کولے مالک کائنات دے کولے بات کرن دا مقصد ہے دوستو جس وقت جبریل امین چلے گئے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سوال کیتا میرے صحابہ جان دے آن والا کون سی صحابہ عرض کرتے نے سونے اللہ اور اس کے رسول نو زیادہ پتہ ہے رحمت کائنات پیکر حسن و جمال پیغمبر بے مثال ساری کائنات دے سردار نے فرمایا اے جبریل سی تواڈے کول آیا تانوں تواڈا دین دسن واسطے آیا مگر بات سمجھیا جی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دا رب نے کتنا مقام بنایا اور کس قدر شان بنایا کہ جبریل امین شاگرد بن کے پوچھتا جا رہا ہے پاک پیغمبر دستے جا رہے نے یہ تابعہ دار بن کے پوچھتا جا رہا ہے پاک پیغمبر سردار بن کے دستے جا رہے نے یہ شاگرد بن کے پوچھتا جا رہا ہے رحمت کائنات استاد بن کے دستے جا رہے نے کہو سبحان اللہ بات کرنے کا مقصد یہ ہے مالک کائنات نے فرمایا میرے پیارے جبریل میرے پاک پیغمبر دے کول چلا جا کے میرے نبی دے کول استاد بن کے نہ جائی شاگرد بن کے جائی بڑے ادب دے نال بڑے احترام دے نال بڑی محبت دے نال بڑے پیار دے نال سوال کرتا جائی اور میرے نبی دے سامنے جا کے گوڈیاں پار بیٹھ جا با ادب بن کے بیٹھ جا اس واسطے کہ استاد سونے دا میں کائنات وچ میرے محمد دا استاد میرے تو سوا کوئی نہیں رب دسنا ہے چاہتا ہے مصطفیٰ جیسا شاگرد کوئی نہیں اور میرے جیسا اور استاد کوئی اللہ دے پاک پیغمبر محمد صلی اللہ پڑھو یار صلی اللہ علیہ وسلم فرمایا سونے میں استاد میں تمہیں پڑھان والا فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان فرمایا میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم میں تو انہوں پڑھان والا میں تو اڈا استاد الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان
والنجم والشجر یسجدان. میں تو پڑھاؤ والا سونیا کائنات دے اندر میں تو کسی دا شاگرد نہیں بنایا, تسی میرے شاگرد ہو, میں تہاڈا استاد ہاں. اور سن لو کائنات دا رب کہہ رہا ہے میں اپنے پاک پیغمبر دا استاد ہاں تے میرا نبی سارے مومناں دا استاد ہے. کہو سبحان, ایک باری پھر کہو سبحان. آؤ پھر اہل حدیث مسلک پہ بھی غور کر دے جاؤ. حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دا استاد انسان ہے, حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا استاد انسان ہے, حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا استاد انسان ہے, حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا استاد انسان ہے, طلحہ تے زبیر, سعد تے سعید, مہاجرین کے انصار, بدر والے, احد والے, خندق والے, خیبر والے, حنین والے, میرے نبی دیکھ کے کہ یار دا استاد انسان پر صدقے جاواں پوری کائنات دے سردار دا استاد پروردگار اور کوئی نہیں. آکھیا میں اپنے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا استاد ہاں. اور سنو اللہ کریم نے آپ دی ذات دے بارے فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى علمه شدید القوى ذو مرۃ فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى فکان قاب قوسین او ادنا. میں صدقے جاواں اے کیڑا سونا شاگرد رب دا. والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی ووجدک ضالا فہدی ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. سارے اچھی آواز نال کہو سبحان اللہ. میں اپنے پاک پیغمبر نو فرما پڑھاؤ والا تے آؤ میں اس بات دا تذکرہ کرنا چاہنا ہوا. حضرت پسروری صاحب دے خطاب دی تائید دے اندر مبلغ اسلام حضرت مولانا محمد ادریس گوڑوی صاحب حفظہ اللہ تعالیٰ دے خطاب دی تائید دے اندر اعلان کرنا چاہنا کہ ساری دنیا, ساری کائنات, سارا جہان اور سارے جگ دے انسان بول دینے اپنی مرضی دے نال, پر جو واری آئی محمد الرسول اللہ صلی اللہ اچھی کہو صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دی تو مالک کائنات نے پاک پیغمبر دی واری آئی, رب نے فیصلہ فرما دیتا. فرما لو میرا مصطفیٰ بولدا میری مرضی دے نال تے تائی اہل حدیث اس بات دی دعوت دیندا ہے. اج دا پیر بات کرے پہلا سوچو تے پھر تسلیم کرو, علامہ بات کرے پہلا سوچو دے پھر تسلیم کرو. آئیتا محدث بات کرے, قاری بات کرے, آئیتا خطیب بات کرے, امام بات کرے, حکمران بات کرے, امیر بات کرے, فقیر بات کرے, پیر بات کرے, امیر بات کرے, پہلا سوچو پھر تسلیم کرو. پر جو بات آئے آمنہ دے لال دی او دو پہلا منو تے پھر سوچو. سرکار دی گل سوچ دیا بھی کتے ایمان تو فارغ نہ ہو جائیے. پہلا بات منی جائے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بات نو تسلیم کیتا جائے, کیونکہ رب کہہ رہے فلا وربک. قرآن دیو پروانیوں کہو سبحان اللہ. میں تانوں مبارک دیندیا ہویا اس بات دا تذکرہ کرنا چاہنا, تہاڈی زیارت, تہاڈی ملاقات, تہاڈا دیدار کر کے الحمدللہ انتہائی خوشی محسوس کر رہا ہوا. اور تسی پاکاں والے, مقدراں والے, نصیباں والے اور اللہ دے عبادت گزار, پاک پیغمبر دے تابعدار اور ختم نبوت دے پہرے دار, انشاءاللہ تعالی جنت دے حقدار.
اسلام دے پہرے دار کہو انشاءاللہ، اور پاک پیغمبر دے دین دے وفادار کہو انشاءاللہ، صحابہ اکرام دے تابعدار کہو انشاءاللہ، نبی دے یاراں دے یار کہو انشاءاللہ۔ مالک کائنات دی ذات نے فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ اے میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سونے جڑا تہاڈی بات نہ منے میں انہوں فرمایا مومن ہی نہیں مندا، جڑا تہاڈا فیصلہ نہیں مندا میں رب انہوں مومن ہی نہیں مندا، جڑا تہاڈی ذات اور بات تے ایمان نہ لے آئے میرے نزدیک وہ مسلمان ہی نہیں۔ مسلمان کون ہے؟ جو سونے دی ذات تے بھی ایمان رکھدا ہے، بولو بات تے بھی ایمان رکھدا ہے۔ تو آؤ میں جس بات کا تذکرہ کرنا چاہنا، پاک پیغمبر علیہ السلام دی واری آئی کہ رب کائنات دی ذات نے اعلان کر دیتا لوگوں میں اپنے نبی دے بارے کہہ رہا، فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون۔ اعتراض کرنے والے نے اعتراض کیتے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اعتراض کرنے والے اعتراض کیتے، بڑیاں غلط باتاں کرنے والے نے پاک پیغمبر دے بارے بڑیاں غلط باتاں کیتیاں، نعوذ باللہ اے پاگل ہے، نعوذ باللہ اے دیوانہ ہے، اے مجنون ہے۔ آسمان تو آواز آئی میرے پاک پیغمبر تساں جواب نہیں دینا، سونیا تساں گل دا جواب نہیں دینا، میں آپ جواب دیاں گا۔ رب نے کی فرمایا میں، مالک نے کی آکھیا میں آپ جواب دیاں گا۔ میرے دوستو مالک کائنات نے فرمایا آکھیا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک ما انت بنعمت ربک بمجنون وإن لك لأجرا غیر ممنون وإنك لعلی خلق عظیم۔ سونیا میں تانوں خلق عظیم دا مالک بنایا ہے۔ اور دوستو ایتھے کسے دے بارے کوئی گل کرے تے یاراں دی گواہی دیندے نے، مولانا محمد اشرف قمر صاحب دے بارے کوئی بات کرے تے مولانا فاروقی صاحب جواب دیندے نے، فاروقی صاحب دے بارے کوئی گل کرے مولانا حیدری صاحب جواب دیندے نے، حیدری صاحب دے بارے کوئی گل کرے رانا نصر اللہ صاحب جواب دیندے نے، رانا نصر اللہ صاحب دے بارے کوئی گل کرے مولانا یونس آزاد صاحب جواب دیندے نے، اور مولانا یونس آزاد دے بارے کوئی گل کرے میں جواب دینا، منصور جواب دینا ہے، پر میں صدقے تے قربان جاواں پاک پیغمبر دی شاناں تو آمنہ دلال ٹیکرے حسن و جمال صاحب شرف و کمال اور پوری کائنات دا سردار امام کائنات دے بارے کوئی گل کردا ہے تے رب کائنات آپ جواب دیندا ہے۔ جدو کوئی بات کرتا نا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے تے رب کائنات آپ جواب دینا ہے، سو رب دیو نبیاں دا سردار بڑا سونا۔ سبحان اللہ کہو سارے۔ میں تانوں ایک اور بھی مبارک دینا چاہنا ہوا، دیکھو نا ماشاءاللہ حق و صداقت کی آواز، یونس آزاد یونس آزاد ہے، ایک اور بھی بینر لکھ کے لا دیو کہ یونس آزاد یونس آزاد، یہ دشمنوں دا خانہ برباد یونس آزاد یونس آزاد۔ دوستو جیڑا قرآن و سنت دے پروانے دی مخالفت کرے تباہ ہوئے گا، برباد ہوئے گا، جیڑا قرآن و سنت دے پروانے نال محبت کرے گا انشاءاللہ اجڑیا ہویا آباد ہوئے گا، کہو انشاءاللہ سارے انشاءاللہ، سارے پیار نال کہو انشاءاللہ۔
بات یہ کرنا چاہنا ہوں کہ رب کائنات دی ذات نے ساڈے تے کتنا احسان فرمایا. آؤ لوگوں اللہ پاک دا شکریہ ادا کریے. سانو پاک پیغمبر دا رب نے پروانہ بنایا. اور کس نبی دا جڑا اتنا پیارا سونا نبی لا امرو کا سونیا مینوں تیری ساری زندگی دی قسم میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سونیا مینوں تیری فجر دی نماز دی قسم ظہر دی قسم عصر تے مغرب تے عشاء دی قسم میرے پاک نبی جی مینوں تیرے شرم و حیا دی قسم تیری وفا دی قسم سونیا تیرے اخلاق دی قسم ہے تیرے کردار دی قسم ہے میرے سونے محمد تیری میٹھی گفتار دی قسم ہے صلی اللہ علیہ وسلم سونیا مینوں تیری نماز دی قسم ہے تیرے جہاد دی قسم ہے تیرے صوم دی قسم ہے تیری صلات دی قسم ہے تیرے قیام دی قسم ہے میرے پاک پیغمبر جی سونیا مینوں تیری جلوت تے خلوت دی قسم ہے میرے پاک پیغمبر جی مینوں تیری عزت تے عظمت تے شان تے مرتبے تے مقام تے رفعت تے بلندی تے فضیلت دی قسم ہے رب نے فرمایا لا امرو کا جس طرح قرآن سارا لا ریب لا امرو کا تیری زندگی ساری بے عیب آخیا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم رب کائنات دی ذات نے پاک پیغمبر دے بارے فرمایا اللہ کریم فرماندے نے لا امرو کا سونیا تیری ساری زندگی دی قسم لا امرو کا تیرے حسن و جمال دی قسم لا امرو کا تیرے کمال دی قسم لا امرو کا تیری بہادری دی قسم لا امرو کا تیری خطابت دی قسم لا امرو کا تیری امامت دی قسم لا امرو کا تیرے صبر دی قسم اونچی کہو سبحان اللہ میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم میں رب اس بات دا اعلان کر رہا سونیا کہ میں تانوں ساری کائنات تو اعلیٰ تے عرفہ بنایا ہے. میں نے اس جگہ تے ایک بات یاد آئی مولانا ثناء اللہ امرتسری آکو سارے رحمت اللہ علیہ مولانا رحمت اللہ علیہ دا مبالہ ہویا مرزا غلام احمد قادیانی دے نال مولانا فرمان لگے اگر تو میرے تو پہلے فوت ہو گیا میں سچا اگر میں تیرے تو پہلا فوت ہو گیا تو سچا غور کرے آجے مولانا امرتسری رحمت اللہ علیہ دی بہادری تے غور کرے اللہ انہوں دی قبر نو جنت دا باغ تھوڑا عرصہ گزریا مولانا بیمار ہو گئے اور سخت بیمار ہو گئے مولانا امرتسری رحمت اللہ علیہ نو ہسپتال دے اندر داخل کروایا گیا اور اس ڈاکٹر ہسپتال دا ڈاکٹر مرزائی سی ساتھی کہنے لگے حضرت جی شیخ الاسلام صاحب شیر پنجاب صاحب مناظر اسلام صاحب حضرت صاحب تو چلے جانا چاہیے کتے جڑا مرزائی ڈاکٹر ہے زہر دا ٹیکہ نہ لا دے امرتسری میں تیری بہادری تو صدقے شیخ الاسلام میں تیرے حوصلے تو صدقے تیری محبت تے تیرے پیار تے تیری دینداری تے تیری وفاداری تو قربان فرمان لگے ایتھوں ہی علاج کرانا ہے اگر ڈاکٹر مینوں زہر دا ٹیکہ بھی لگا دے گا تے عرشاں والا مالک مینوں مرزے تو پہلا موت نہیں دے گا کیونکہ مینوں محمد دی ختم نبوت تے یقین ہی بڑھا ہے کیونکہ مینوں رحمت کائنات دی ختم نبوت تے یقین ہی بڑا ہے اور لاہور دے لوگوں سانو پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دے دین تے یقین ہی بڑا ہے الحمدللہ سانو توحید تے یقین ہے سانو نبی پاک دی حدیث تے یقین ہے حضرت بلال دی اذان تے یقین ہے آمنہ دلال دے اسلام تے یقین ہے اور سانو صحابہ دے ایمان تے یقین ہے کہو سبحان کہہ دیو اچھی آواز اور سانو صدیق اکبر دی صداقت تے یقین ہے فاروق اعظم دی عدالت تے یقین ہے حضرت عثمان دے ایمان تے یقین ہے حضرت علی دی شجاعت تے یقین ہے مکہ مدینے دی عظمت تے یقین ہے رفع الیدین تے یقین ہے آمین بالجہر تے یقین ہے فاتحہ خلف الامام تے یقین ہے اللہ کہنے لفظاں میں تیرا شکریہ ادا کریے محمد دی ذات تے بھی یقین ہے محمد دی بات تے بھی یقین ہے صلی اللہ علیہ وسلم سانو امام کائنات محمد الرسول اللہ پیار نال کہہ دیو صلی اللہ
अलैहि वसल्लम दी ज़ात गिरामी पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ात यकीन है, पाक पैगंबर दी बात यकीन है। जिस अल्लाह ने रहमत कायनात दे बारे ऐलान किया, जिस अल्लाह ने, चूंकि लाहौर च ये सिलसिला है लिहाजा मैं तुहाडा हुक्म नहीं मोड़दा। उंज मेरे जेब च रुमाल है, ये असी मेरा मतलब है गुट्ठा गोडण वाले, पानी लाण वाले, हल वाहण वाले ते ए टीशू जेड़े ने एक थां ते जंज गई ते वो टीशू लच्छे समझ के खा गए। मेरे दोस्तों मैं जड़ी बात तुहाडे सामने करना चाहता, हाँ जी तवज्जो फरमाओ। सारी कायनात दे सरदार, सारी कायनात दे रहबर ते रहनुमा दे बारे रब दी ज़ात ने फरमाया इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। मालिक कायनात ने पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ात गिरामी ने बारे ऐलान फरमाया इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। कैसा प्यारा नबी है, कैसी इज्जत अजमत वाला, मकाम ते मर्तबे वाला, शान ते फजीलत वाला। आख्या सोनिया दरूद तेरे वास्ते, सजूद मेरे वास्ते। फिर कहो सुबहान अल्लाह। सोनिया दरूद तेरे वास्ते और फरमाया सजूद मेरे वास्ते। एक दिन अबू जाल कहने लगा ए मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं तेनू सजदा नहीं करन देना रब दे सामने। खालिक कायनात ने फरमाया मेरे पाक पैगंबर जी कौन है डकण वाला, तुसी करो सजदा। रब दी ज़ात ने फरमाया मेरे पाक नबी जी वस्जुद वक्तरिब। फिर कहो, तो गौर कर दे जाओ जरा। मालिक कायनात ने पाक पैगंबर नू हुक्म फरमाया वस्जुद वक्तरिब, सोनिया सजदा करो, मैं सजदा करवाण वाला और तुसी सजदा करन वाले, मैं तुहानू भेजण वाला और तुसी आण वाले, और सोनिया तू बनन वाला, मैं तेनू सारी कायनात तो सोना बनाण वाला। तू सोनिया इतना आला है, मैं ते हर जगह ते इस बात का ऐलान करता रहना, इस बात की दावत देना रहना। सारी कायनात दे सच्चियां दे विचों पाक पैगंबर जैसा सच्चा कोई नहीं। सारी कायनात दे अच्छियां दे विचों पाक पैगंबर जैसा अच्छा कोई नहीं। सारी कायनात दे बच्चियां दे विचों पाक पैगंबर जैसा बच्चा कोई नहीं। और सारी कायनात दे गल दे पक्कियां विचों मोहम्मद वर्गा गल दा पक्का भी कोई नहीं। सल्लल्लाहु अलैहि वसल्लम। और ताई मैं जिस बात का तज़किरा करना चाहना कि पाक पैगंबर नू रब ने किस कदर आला ते अरफा बनाया। आख्या वस्जुद वक्तरिब, सजदा करो मेरे करीब हो जाओ, सजदा करो मेरे नेड़े हो जाओ। सोनिया सजदा तुसी करो, करीब मैं कर लवांगा, सजदा तुसी करो, नेड़े मैं कर लवांगा, सजदा तुसी करो, रहमत मैं करांगा, सजदा तुसी करो, बरकत मैं करांगा, सजदा तुसी करो, उच्चिया मैं करांगा, मेरे सामने झुक तुसी जाओ, बुलंद मैं करांगा। कहो सुभान। और इन्ना आवाज इन्ना तेज खोलिया है, इतना स्पीकर सेट सी जो मैं तकरीर शुरू की है। मैं कह रहा था कि गला तो मेरा बड़ा खराब है पर इंशाअल्लाह अल्लाह चला देगा। इन्ना आवाज तेज खोलिया जिवें मकना तीस हुंदा है। पर कौन तुहाडी सैटिंग करे, मैं तकरीरां करा कि स्पीकर सेट करा। 100 तंदूर एक मंजूर रोटी किथे किथे लावां। तो जो मेरे वाल जेड़ी बात करना चाहना, सारी कायनात दे सरदार, सारी कायनात दे इमाम अहमद मुजतबा मोहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम नू रब्बे कायनात ने फरमाया वस्जुद वक्तरिब, सोनिया सजदा करो ते मेरे करीब हो जाओ, सजदा करो ते मेरे नेड़े हो जाओ। रब दी ज़ात कह रहा है सोनिया मैं सजदा करवाण वाला और तुसी सजदा करने वाले। कोई मठा हो गया यार। सोनिया
میں سجدہ کروان والا اور تسی سجدہ کرن والے. رب دسنا یہ چاہتا ہے کہ جیڑا کام میں کروانا چاہواں بولو کوئی روک سکتا؟ بس بھائی بس اتنے رہن دے. بس جیڑا کام میں کروانا چاہواں سارے بولو رب فرمانے نے کوئی روک سکتا؟ هو الذي ارسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. تے بات میں پیا کردا سا آمنہ دلال پیا کرے حسن و جمال سو رب دی نبیاں دا سردار بڑا سونا. رب خود پہ کہندا اے میرا یار بڑا سونا. رب خود پہ کہندا اے میرا یار بڑا سونا. ساری کائنات تو اللہ سونے کون نے؟ اچھی کہو سب تو اللہ کون نے؟ سب تو سونے کون نے؟ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم. تے اللہ والا بڑی پیاری بات کر دے کہندا ہے سب رستے مدینے دے ایک دوجے تو آلہ نے. سب رستے مدینے دے ایک دوجے تو آلہ نے. پر جیڑا روزے نو جاندا اے او بازار بڑا سونا. جیڑا روزے نو جاندا اے او بازار بڑا سونا. او دنیا دے سفراں تو بندہ اک وی تے جاندا اے پر سفر پسروری صاحب پر سفر مدینے دا ہر وار بڑا سونا. اور دنیا دے سفراں تو مولانا ابراہیم طارق صاحب شیر سندھ اللہ نے دی زندگی دراز فرما. مولانا ادریس گوڑوی صاحب گل سن والی جے دنیا دے سفراں تو بندہ اک وی تے جاندا اے. او دنیا دے سفراں تو بندہ اک وی تے جاندا اے پر سفر مدینے دا ہر وار بڑا سونا. اور مولانا صاحب ایتھے دن رات کہندے ہو مینوں یا اللہ مدینے بھیج بلکہ کئی تو نبی پاک نو کہندے نے صلی اللہ علیہ وسلم سونیا مینوں مدینے بلا لو مینوں مدینے سد لو مینوں مدینے پہنچاؤ مینوں مدینے بلاؤ. رفل دین تو ایتھے نہیں کردا اوتھے لے جا کے تینوں وڈی عید تے کرنا ہے. رفل دین تو ایتھے نہیں کردا اوتھے مدینے بلا کے تیرا کی کرنا ہے. آمین تو ایتھے نہیں کہندا اوتھے مدینے جا کے تو کی کرنا ہے. سورۃ الفاتحہ ایتھے امام دے پیچھے نہیں پڑھدا اوتھے جا کے تینوں مدینے کی کرنا ہے. اور سن لے اسی کہنے ہاں جے مدینہ پسندی تے مدینے دا مسلک بھی پسند کر. مدینے مسلک رب دا قرآن ہے مدینے مسلک محمد دا فرمان ہے صلی اللہ علیہ وسلم. اور مکے تے مدینے الحمدللہ توحید دا نعرہ گونجدا ہے لا الہ پڑھو لا الہ الا اللہ. میرے دوستوں مکے تے مدینے لا الہ الا اللہ دا نعرہ گونجدا ہے. ٹل نہ سکتے تھے اگر جنگ میں اڑ جاتے تھے. پاؤں شیروں کے بھی میدان سے اکھڑ جاتے تھے تو اس سے سرکش ہوا کوئی تو بگڑ جاتے تھے. دیکھ کیا چیز ہے ہم توپ سے لڑ جاتے تھے نقش توحید کا ہر دل پہ بٹھایا ہم نے اور کھا کے خنجر بھی یہ پیغام سنایا ہم نے. کہو سبحان اللہ. تیرے قرآن کو سینوں سے لگایا ہم نے اور تیرے کعبے کو جبینوں سے سجایا ہم نے اور تیری توحید کو دنیا میں پھیلایا ہم نے اور تیرے مصطفیٰ کی محبت کو دلوں میں بسایا ہم نے. شرک و بدعات کو جہان سے مٹایا ہم نے. ہم ہیں تیرے بندے اور تو ہی ہمارا داتا ہے اور تیرے لیے ہی ہمیں جینا اور مرنا. ساڈا جینا بھی تیرے واسطے ساڈا مرنا بھی تیرے واسطے. اور میرے دوستوں ختم نبوت حوالے جڑی بات کرنا چاہنا ہوا آپ کی ذات بھی آخری ہے آپ کی بات بھی آخری ہے. فیصلے بیماری آئی آپ پیغمبر دے فیصلے بیماری آئی. آپ کیا سونے
وانا اتنا پیارا میں صدا اتنا پیارا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ وَإِذَا أَخَذَ اللَّهُ ایسے رہن میرا کہیں اللہ تیرا بھلا کرے میں کہیں ہم سپیکر ہی خرابی میں بھی کہیں آگے سے کافی کریں وَإِذَا أَخَذَ اللَّهُ اللہ سونے آواز سپیکر کی وجہ سے رہے لاہور سے رہنا رہے سپیکر کی خیال نہیں کرو آمین کیا کرو وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ كل ما معكم لتؤمنن به ولتنصرنه قال أقررتم وأنتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين قال فاشهدوا اللہ میں تیرے قرآن کو سمجھے رہا فاشهدوا وأنا معكم من الشاهدين فمن تولى اللہ کا قرآن ہے فمن تولى بعد ذلك فأولئك هم الفاسقون ترجمہ ہو لگا یہ ترجمہ تسا اور تسا آپ پہ فیصلہ کر لینا مجلس خاصایا مادی اجتنی پالی نبیاں نے اکیرہ گئی گل امام مادی پھر کہو اجنو ملے حضوری وقت بنائے اجنو ملے حضوری آقا دی انو کی لوڑ غلام مادی آمن حدیث پیغمبر دی تنو عظمت ملے صلی اللہ علیہ وسلم نے بات میں سنا رہا سا رب نے فرمایا وَاسْجُدْ وَاقْتَرِبْ سونے میں سجدہ کرو میرے قریب ہو جاؤ سراکی زبان دے نا ایک مولانا صاحب ترجمہ پہ کرن دے کہہ اللہ سائن فرمے دے کہ تم میں نات میں کہنڈا یہ بچ ابو جال کون ہے کہنڈا سونے تو میں نات میں کہنڈا یہ بچ ابو جال کون ہے کہنڈا جنہوں نے کہنڈا مہنگا ایسے چکاؤے اور سنوے لوگوں اور لاہور کے ساتھیوں اس کا کہ تو آ لے ہو ربی رحمت دے نال اور ماں باپ دی دعاواں دے نال اس بات کا تذکرہ کرنا چاہنا گا اگر کوئی وزیر اعظم اگر کوئی وزیر اعلیٰ اگر کوئی کرگی والا اگر کوئی ٹوپی والا اگر کوئی جیکٹ والا اگر کوئی جوتے والا اگر کوئی بلدی والا صدر ہوئے یا وزیر اعظم ہوئے یا چیئر بھی ہوئے روکنے کی کوشش کرے گا اسلام دے رستے دے اندر رکاوٹ پائے گا اور دین کی تبلیغ کے معاملے کے اندر رویا ٹکائے گا اہل حدیثاں دے کولوں لتر کھائے گا اسی کفر دی جڑا وٹ کے چھڈاں گے ختم نبوت دے جھنڈے کٹ کے چھڈاں گے انشاءاللہ کہہ دو دنیا کی کوئی طاقت ہو سکتی نہیں انشاءاللہ تعالیٰ کوئی نہیں ہو سکے کیونکہ رب کائنات نے فرمایا میں اپنے پاک پیغمبر ہوں اتنا عرفہ اور اتنا بے مثال اتنا باکمال بنایا ہے یا ایھا النبی اے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم بات پیغمبر دی آئی آئی یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا وبشر المؤمنین قرآن جو قرآن سونے لگا وبشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا میرے نبی
نبی دی جگ چ مثال کوئی نہ میں تے میں تے اس گل تے بڑا حیران ہاں کہ دن دا ٹائم ہے اور اتنا بڑا اجتماع اللہ اکبر جب کہ لاہور دے بندے دن دے ٹائم کتے لڈو کتے برفی کتے سموسے کتے ٹوٹی پھوٹی اور کتے ٹوٹی پھوٹی کتے جناب رس ملائی رس گلے اور کتے دہی بلے کتے بلے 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 ہے تو پھر بھی ساریاں چیزاں چھڑ کے جناب اللہ دے قرآن واسطے پاک پیغمبر دے فرمان واسطے آئے کیڑے نبی دی ختم نبوت واسطے ما کان محمد صلی اللہ علیہ وسلم رب کائنات نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما وکان اللہ اللہ تو کتنا مہربان تو پاک پیغمبر نو ختم نبوت دا تاج پہنایا وکان اللہ بکل شیء علیما اللہ والا ترجمہ کردہ کہنا میرے نبی دی ہوئے جگ چ مثال کوئی نہ سونا آمنہ دے لال جے لال کوئی نہ او دے ہسیاں ہنیرے سب دور ہوندے سن سب گلیاں محلے نورو نور ہوندے سن ہویا اس جیا اور دروگا والا چوک والیو مسجد ابو ہریرہ وچ آن والیو لاہوریو ہویا اس جیا صاحب جمال کوئی نہ آمنہ دے لال جے لال کوئی نہ اور پنجا انگلا چو نکلے فوارے پانی دے ہر پاسے سن دس دے نظارے پانی دے بڑے موجزے سرکار دے نکال کوئی نہ آمنہ دے لال جے لال کوئی نہ ذرا ایک باری پیار نال کہو صلی اللہ ایک باری پھر کہو صلی اللہ تے گل سن والی جے پروانے ہو گل سن والی جے او تاج ختم نبوت والا اونوں سجدا اے مرتبہ تے شان اونوں خوب پھبدا اس شان وچ لاہوریو اس شان وچ او دا بھائی وال کوئی نہ آمنہ دے لال جے لال کوئی نہ ہر ایک نو چاہیے اپنی اپنی دعوت پیش کرے ہر ایک دا حق کے بولو اپنی اپنی دعوت پیش کرے ویسے تو ہر بندہ کہنا نا میں سچا میں اچھا میرا عقیدہ سچا میں بڑا بہترین میں بڑا چنگا میں بڑا اچھا بندہ میں بڑا اچھا انسان میری دعوت بڑی پیاری ہے میرا اعلان میری للکار تے میری پکار بڑی سچی ہے پر سن لو سچا رب دا قرآن سچا محمد دا فرمان گونج پا دیو صلی اللہ علیہ وسلم اور میں اس بات کا بھی تذکرہ کرنا چاہنا ہوا اور ساتھیوں غور کریا جے نہ منظور زندہ باد ہے تسی اگرچہ پیار تے محبت دے نال کہہ رہے ہو اور میں تانوں جھٹکی جی گل سنا رہا اور میرے دوستوں دھیان کریا جے نہ فاروقی صاحب زندہ باد نہ مولانا اشرف قمر زندہ باد نہ منصور زندہ باد نہ مولانا محمد یونس آزاد زندہ باد نہ پروفیسر ساجد میر صاحب زندہ باد نہ عبد الکریم صاحب زندہ باد نہ عبد العلیم یزدانی زندہ باد نہ مولانا حنیف ربانی زندہ باد نہ مولانا محمد خالد مجاہد زندہ باد نہ مولانا مسروری زندہ باد اور سن لو اور اتنا عرصہ بیت گیا صدیاں بیت گیا نے لذت ہو ہوئی ہے کبو رب دا قرآن زندہ باد محمد دی زبان زندہ باد رب دی ربوبیت زندہ باد محمد دی ختم نبوت زندہ باد
اللہ دا قرآن زندہ باد اور محمد الرسول اللہ. آنکھو آنکھو سارے مل کے کہو نا صلی اللہ علیہ وسلم دا فرمان زندہ باد، پاک پیغمبر دی حدیث زندہ باد، نبی علیہ الصلوۃ والسلام دا اسلام زندہ باد. اور اسلام بھی آخری ہے، پاک پیغمبر رسول بھی آخری نے. الیوم اکملت لکم دینکم. میرے بھائی ریاض صاحب ادھر دیکھو میرے وال. الیوم اکملت لکم دینکم. سارے کہو پیار نال سبحان اللہ. الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. ان الدین، اللہ تیرا قرآن کتنا پیارا ہے. ان الدین عند اللہ الاسلام ومن یبتغی غیر الاسلام دینا فلن یقبل منہ وہو فی الآخرۃ من الخاسرین. اور پاک پیغمبر دی ختم نبوت تو صدقے جاوا فرمایا اقتربت الساعۃ وانشق القمر. اچھی کہہ دیو سبحان اللہ. فرمایا میرے پاک پیغمبر دے آ جان دے بعد ہن قیامت ہی آنی ہے، نبی کوئی نہیں آنا. ہن قیامت ہی آئے گی، پیغمبر کوئی نہیں آئے گا. ہن قیامت ہی آئے گی، رسول کوئی نہیں آئے گا. ہن قیامت ہی آئے گی، نبی کوئی نہیں آئے گا. ہن قیامت ہی آئے گی، رسول کوئی نہیں آئے گا. نبوت ختم ہو گئی ہے. فرمایا لوگوں پاک پیغمبر آخری نبی ہے، میں مصطفیٰ تو بعد نبوت نو ختم کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم. پاک پیغمبر دے آ جان دے بعد مالک کائنات نے نبوت دا دروازہ ہی بند کر دیتا ہے. اور یزدانی شہید یاد آئے، سارے کہہ دیو رحمت اللہ علیہ. فرمایا کرتے سن کہ میرے دوستو ایتھوں گڈیاں چل دیاں نے کتے سٹاپ جناب پتو دے اندر اکاڑے جا کھلوندی ہے. لاہور دی چلی ہوئی سائی وال میرے دوستو، خانے وال، میاں چنو، چیچا وطنی میرے دوستو، اور ملتان والوں لودرا والوں ادھروں ادھروں چلدیاں چلاندیاں میرے دوستو احمد پور شرقیہ لیاقت پور خانپور سالکاباد رحیم یار خان سکھر روڑی کراچی. آخری سٹاپ گڈی دا آخری اسٹیشن کراچی ہے. کراچی تو اگے چلے سمندر دے وچ ڈگے گی. رب نے ختم نبوت دا آخری اسٹیشن آمنہ دا لال پیکرے حسن و جمال بنایا ہے. جیڑا گڈی اگے چلائے گا جہنم دے وچ چلا جائے گا. اہل حدیثو راضی ہو جاؤ، علامہ دی للکار بن کے، یزدانی دی یلغار بن کے، پھلا دی مہکار بن کے، حیدر دی تلوار بن کے کہندے رہاں گے محمد دی ذات بھی آخری ہے، بدر منیر دی بات بھی آخری ہے. اور آپ نو شان دیتا تے اللہ نے. سارے بولو نبی پاک نو ختم نبوت دا تاج کنے پوایا ہے؟ سارے بولو کنے؟ فرما سونیا میں تانوں پڑھاؤن والا کیا مرزا قادیاں والا یہ پڑھدا رہیا کدے کول؟ مرزا قادیاں لیاؤ، مرزا قادیاں والا کدے کول پڑھدا رہیا؟ ماسٹر کو. ماسٹر کہنا رہیا کان پھاڑو تیری ایسی دی تیسی. میں ماسٹر دی کل پھٹی لے کے رہا تیری کان پھاڑو تیری میں مارو کان پھاڑ مارا میں تیرے سر دے وچ کوئی شاید کان پھاڑو. استاد جی کل میں کام کر کے لے آؤں گا تیری ماریا کان پھاڑ اور بکواس بند کر تیری ایسی. استاد جی میں کل پھٹی کل لے کے اور اینو نبی بنا دے ہو او تے چول ہے ہی ہے منن والے چولٹ نے کھچ نے الو دے پٹھے نے ال کھچو ول کھچوچو لا کلے چول نے. ہاں منن والے اصلوں بیوقوف پاگل منن والے رہے حال دے کہ الو دے پٹھے تے ہو گئے نے کٹھے پانے گتاوا تے مانگ دے نے پٹھے. ہاں مرزے نو نبی بنان والے دا حال یہ ہے کہ الو دے پٹھے تے ہو گئے نے کٹھے پانے گتاوا تے مانگ دے نے پٹھے. اور مرزے نو منن والے دا تے حال ہوئی ہے میرے دوستو جویں کسے سوراکی دے بندے نے کہا سی جے سائیکل ہے تا چین کہہ نہیں، قمیض ہے تا بنین کہہ نہیں، امیر سڈن تا بھج کے وینا، غریب سڈن تا ٹائم کہنا. پاگل آدمی دیکھ. حافظ محمد شفیق صاحب ساڈے برادر محترم مولانا حافظ شفیق الرحمان صاحب تشریف فرمانے اور ختم نبوت دے پروانے ہو اسی ختم نبوت دے جھنڈے گڈ کے رہاں گے کہو انشاءاللہ. اور کفر دیاں جڑاں وڈ کے رہاں گے کہو انشاءاللہ.
پیارے سارے کہو پیار نہ سارے انشاءاللہ کہو. میں جس بات کا تذکرہ کرنا چاہنا پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نو رب کائنات نے کتنا مقام اعلیٰ تے عرفہ عطا فرمایا. اور میں پاک پیغمبر دی شاناں تو عظمتاں تو صدقے جاواں جنہاں دے بارے مالک کائنات نے فرمایا اے اپنے پاک نبی نو ساری دنیا تو بہتر بنایا ہے. سن لو مالک کائنات فرما رہے نے او لوگوں میرا مصطفیٰ تے اتنی عزت عظمت والا ہے میرا پیغمبر تے اتنا اعلیٰ ہے. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم